بھائی رمضان غازی صاحب، جیہڑا ہن تساں شعر سناؤنا نا، جیہڑا ہن سناؤنا، اے میرے جیہڑے ترے بھائی جان بیٹھے نے، انہاں دے۔ حیا ہی بڑا ہوندا آ گیا۔ اے ٹھیک ہے جانی، تیرے اُتے میرا چلدا زور نہیں، پر تیرے باجھوں جگ تے لگدا میرا وی کوئی ہور نہیں۔ کھنڈ گئی چہرے تے زردی، ساہ وی ہن بے ربط جئے۔ اجن وی آہدا روسیاں دا ہویا اثر بور نہیں۔ اور ساڈے اج دے اگلے شاعر ساڈے اچیچے پراہنے جناب شہباز اقبال شہباز صاحب۔ ممنون و مشکور ہاں، جیں میں ناچیز نوں اعزاز بخشیا تے حاضرین محفل کوں اجازت دیندے ہیں۔ بالیقین خدا کا ارادہ حسین ہے۔ واہ، واہ، واہ۔ بالیقین خدا کا ارادہ حسین ہے، ہر منت و شفا کا ارادہ حسین ہے۔ بالیقین خدا کا ارادہ حسین ہے، ہر منت و شفا کا ارادہ حسین ہے۔ وہ ابتدائے کن ہو یا ہو کن وہ آخری، وہ ابتدائے کن ہو یا ہو کن وہ آخری، ہر کن کی ابتدا کا ارادہ حسین۔ ماں بولی دا جی ایک شعر۔ جی، جی۔ ساڈے جمیاں پہلی واری ماں دے ہوٹھاں لکھیا ہا۔ واہ، واہ، واہ۔ ساڈے جمیاں پہلی واری ماں دے ہوٹھاں لکھیا ہا۔ ساری زندگی متھے اتوں لفظ پنجابی مٹیا نہیں۔ واہ، کیا بات۔ جے پت جمیا تے سوچاں وچ کسے دا کھاج بنیا ایں۔ واہ۔ جے پت جمیا تے سوچاں وچ کسے دا کھاج بنیا ایں۔ ظلم شہباز لالچ دا اسے تھاں راج بنیا ایں۔ واہ۔ اور کمینے ہی منگیندے ہن کہ بھورا علم نہیں رکھدے۔ اے بھانڈے نہیں، اے چھالے ہن جو دھی دا داج بنیا۔ جفا دس کے خزاواں دی شجر تے داد لینی اے۔ جفا دس کے خزاواں دی شجر تے داد لینی اے۔ ہجر دسنا اے زمانے نوں، ہجر تے داد لینی اے۔ ہائے، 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 ہائے۔ بڑا خوبصورت غزل ہے، کیا بات ہے۔ جفا دس کے خزاواں دی شجر تے داد لینی اے۔ ہجر دسنا اے زمانے نوں، ہجر تے داد لینی اے۔ اے پھل روٹی دے ودھ ہوندے نیں غریباں لئی بہاراں توں۔ اے پھل روٹی دے ودھ ہوندے نیں غریباں لئی بہاراں توں۔ کیویں خوددار کردے ہن، صبر تے داد لینی۔ بہت خوب ہے جی، بہت خوب ہے جی۔ مٹی ہیٹھ دبیتے لوہے کتنا چر کوئی دگنا اے۔ مٹی ہیٹھ دبیتے لوہے کتنا چر کوئی دگنا اے۔ تھوڑی ہمت نال توں آپے جے کر اینوں کڈھیا نہ۔ مٹی ہیٹھ دبیتے لوہے کتنا چر کوئی دگنا اے۔ تھوڑی ہمت نال توں آپے جے کر اینوں کڈھیا نہ، آخر تیری دھون دا سریا مٹی آپے کھا جانا اے، توں اوقات تے آ جانا۔ مٹی ہیٹھ دبیتے لوہے کتنا چر کوئی دگنا اے۔ تھوڑی ہمت نال توں آپے جے کر اینوں کڈھیا نہ، آخر تیری دھون دا سریا مٹی آپے کھا جانا اے، توں اوقات تے آ جانا۔ تیرا تے محبوب تیرے دا۔ تیرا تے محبوب تیرے دا میں وی کلمہ پڑھدا ہاں۔ تینوں تے محبوب تیرے نوں جیہڑے لوگ وی پیارے ہن، ایمان دا حصہ سارے ہن۔ تیرا تے محبوب تیرے دا میں وی کلمہ پڑھدا ہاں۔ تینوں تے محبوب تیرے نوں جیہڑے لوک وی پیارے ہن، ایمان دا حصہ سارے ہن۔ پر اج تیرے سامنے ربا، اپنا مومن اندروں کڈھ کے کافر اندر واڑیا میں، تاں ہک بندہ ساڑیا۔ بڑی بہت، بہت۔ کھوکھے اپنے بال سنوا کے، جبھ تے کلمہ شکر سجا کے۔ کھوکھے اپنے بال سنوا کے، جبھ تے کلمہ شکر سجا کے، تیرا کیتا قسمت من کے، اپنے حال جیوندی مردی، تیرے حق دعاواں کردی، جیہڑی بھین دا حق توں کھادا۔ کھوکھے اپنے بال سنوا کے، جبھ تے کلمہ شکر سجا کے، تیرا کیتا قسمت من کے، اپنے حال جیوندی مردی، تیرے حق دعاواں کردی، جیہڑی بھین دا حق توں کھادا اے، اوہدی اثر دعا دے بارے جھلیا توں کجھ سوچ کھاں جیہڑی، بھاویں ماں دا ادھ ہوندی اے، مڑ وی جگ توں ودھ ہوندی اے۔ واہ، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ شاعری ہے۔ واہ، واہ۔ بڑی مہربانی۔ واہ بھائی، کمال ہے، کمال ہے۔ بہت۔ بڑی مہربانی۔ سر نال جی وی کیتی ہوئی دا مہنا لوکی دیندے ہن۔ واہ۔ سر نال جی وی کیتی ہوئی دا مہنا لوکی دیندے ہن۔ ہک دھڑی دا سر ہلائے، جبھ چھٹاکی ہلی نہیں۔ سر نال جی وی کیتی ہوئی دا مہنا لوکی دیندے ہن۔ واہ، کیا بات۔ ہک دھڑی دا سر ہلائے، جبھ چھٹاکی ہلی نہیں۔ جیکر بندہ جبھ اپنی دا بھار چھٹاکی سمجھن لگ پے، مڑ تاں جگ دا ہاسا بچیا، بندہ بس ہک ماسا بچیا۔ کیا بات ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ توں کی کرنا ہے بھکھ۔ توں کی کرنا ہے بھکھ نوں لبھ کے، رج تے سکھاں وچوں۔ توں کی کرنا ہے بھکھ نوں لبھ کے، رج تے سکھاں وچوں۔ ایہہ تاں امبر ول ورگی ہے، لبھ نہیں رکھاں وچوں۔ توں کی کرنا ہے بھکھ نوں لبھ کے، رج تے سکھاں وچوں۔ ایہہ تاں امبر ول ورگی ہے، لبھ نہیں رکھاں وچوں۔ بھکھے بال ولیندن جیہڑے، پچھ شہباز انہاں تھوں۔ بھکھ دا دکھ ہی وکھرا ہوندا ہے ساریاں دکھاں وچوں۔ واہ، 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ ایہہ ڈوری سکیاں ساکاں دی، اسیں آپ نہیں ضداں توڑی اے۔ ایہہ ڈوری سکیاں ساکاں دی، اسیں آپ نہیں ضداں توڑی اے۔ تائیں ساڈے لڑن ترسن دے وچ آہ عمر وی لگدا تھوڑی اے۔ ایہہ ڈوری سکیاں ساکاں دی، اسیں آپ نہیں ضداں توڑی اے۔ تائیں ساڈے لڑن ترسن دے وچ آہ عمر وی لگدا تھوڑی اے۔ کدی ایسے عمر حسین دے وچ ہک سب توں سوہنا ٹوٹا ہا، جداں ساڈے لڑن ترسن دے وچ بس دو انگلیں دا پوٹا ہا۔ یاد اے ویرا نکے ہوندیاں، یاد اے ویرا نکے ہوندیاں، بلے دا توں اوہلا لے کے جد وی واریاں پائیاں ہن۔ یاد اے ویرا نکے ہوندیاں، بلے دا توں اوہلا لے کے جد وی واریاں پائیاں ہن۔ میں تاں اپنی پہلی واری تیری اکھ چوں بجھدا ہم۔ یاد اے ویرا نکے ہوندیاں، بلے دا توں اوہلا لے کے جد وی واریاں پائیاں ہن۔ میں تاں اپنی پہلی واری تیری اکھ چوں بجھدا ہم۔ تیرے میرے قد توں اچی ویہڑے دی اس کندھ دے اوہلے، ساریاں ابلاں پا لے بھاویں، مینوں تیری اکھ نہیں دسدی۔ بڑی گل۔ تیرے میرے قد توں اچی۔ تیرے میرے قد توں اچی۔ یاد اے ویرا نکے ہوندیاں، بلے دا توں اوہلا لے کے جد وی واریاں پائیاں ہن۔ میں تاں اپنی پہلی واری تیری اکھ چوں بجھدا ہم۔ تیرے میرے قد توں اچی ویہڑے دی اس کندھ دے اوہلے، ساریاں ابلاں پا لے بھاویں، مینوں تیری اکھ نہیں دسدی، اپنی واری ککھ نہیں دسدی۔ اپنی واری ککھ نہیں۔ بڑی مہربانی۔ جیہڑی کھیڈ میں ساری عمرے کہیں ویلے وی کھیڈی نہیں۔ جیہڑی کھیڈ میں ساری عمرے کہیں ویلے وی کھیڈی نہیں، ویلا اوہ کھیڈ میرے سنگ ہن کیوں کڑما کھیڈی جاندا اے؟ جیہڑی کھیڈ میں ساری عمرے کہیں ویلے وی کھیڈی نہیں، ویلا اوہ کھیڈ میرے سنگ ہن کیوں کڑما کھیڈی جاندا اے؟ یسوع کر کے میری ہستی پنجو کیتے ماپے میرے۔ ہنجواں دا میں ہار بنایا، وانگ کبوتر میٹ کے اکھیں، ڈولی دے وچ ودعا ہو کے سوہرے گھر وچ پگی جد میں۔ بڑی مہربانی۔ یسوع کر کے میری ہستی پنجو کیتے ماپے میرے، ہنجواں دا میں ہار بنایا، وانگ کبوتر میٹ کے اکھیں، ڈولی دے وچ ودعا ہو کے سوہرے گھر اچ پگی جد میں۔ سوہرے گھر اچ پگی ہوئی نوں ویلے رج کے چونڈیاں وڈھیاں۔ میرا پینڈا جاپے مینوں جس طرح اگ دا بھریا چلھا، ویلے اگے ہتھ میں جوڑے آکھاں بابا رحمت۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ بڑی اردو دی اک آخری غزل تے میں۔ جی، بسم اللہ۔ دو نوالوں کے بھوکے بچے جو گردِ حسرت سے اٹ رہے تھے۔ دو نوالوں کے بھوکے بچے جو گردِ حسرت سے اٹ رہے تھے، ہاتھ خالی وہ دوست رب کے گھروں کو اپنے پلٹ رہے تھے۔ دو نوالوں کے بھوکے بچے جو گردِ حسرت سے اٹ رہے تھے، ہاتھ خالی وہ دوست رب کے گھروں کو اپنے پلٹ رہے تھے۔ حادثے میں بچا ہو کوئی تو سب کہیں گے خدا ہے ان کا۔ حادثے میں بچا ہو کوئی تو سب کہیں گے خدا ہے ان کا۔ خدا کہاں تھا ہوس کے ہاتھوں جب پھول ننھے سے کٹ رہے تھے۔ حادثے میں بچا ہو کوئی تو سب کہیں گے خدا ہے ان کا۔ خدا کہاں تھا ہوس کے ہاتھوں جب پھول ننھے سے کٹ رہے تھے۔ اور دستِ شفقت کا ڈھونگ لے کر سروں پہ کل تھے دعا کی صورت۔ دستِ شفقت کا ڈھونگ لے کر سروں پہ کل تھے دعا کی صورت، ردا کے بڑھنے پہ ہاتھ وہی ردا کی جانب جھپٹ رہے تھے۔ ردا کے بڑھنے پہ ہاتھ وہی، کیا بات۔ ردا کے بڑھنے پہ ہاتھ وہی ردا کی جانب جھپٹ رہے تھے۔ جنابِ انساں کو تھی سعادت ظلمتوں کا سفیر بننا۔ جنابِ انساں کو تھی سعادت ظلمتوں کا سفیر بننا۔ حیوان سارے ڈرے ہوئے تھے کہ دھوپ سائے لپٹ رہے تھے۔ حیوان سارے ڈرے ہوئے تھے کہ دھوپ سائے لپٹ رہے تھے۔ خدائی وعدے میں لوگ سارے شہباز صدیوں سے جی رہے ہیں۔ خدائی وعدے میں لوگ سارے شہباز صدیوں سے جی رہے ہیں۔ زمین پھٹتی نہیں ہے لیکن حشر سے پھر بھی نبٹ۔